رحمت دا می پاک خدایا باغ سکا کر گریا بوٹایا سے امید میری دا کر دے میں بے گھریا میٹھا میوہ بخشی اجہا قدرت دی خط شیری جو کھاوے دور ہوئے دلگیری بعد چلا عشق دا میرا روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمین نعمت اپنی دی کچھ مینوں بخش ناسا پاواں ہمت دے گا دلے نو تیرا شکر بجا دیا لاغنیرا جہل برے دا چانڑ لا کلیدہ بخش ولایت شیر سخن دی یمن رگے وچ رلدا اول دے گا دل وچ گوئے سچے سخنے خزانے لال جو غیم کھڈ کھڈ دے وے قوت بخش زبانی تب میری دانا پا کھولی ملکی مشکل دھمائی سن سن مغز معطر ہوئے بوئی شکیل دی پائی سخن میرے دی شکروں کاغذ لاوے خاد رقم دے بوٹی نبی کتاب میری دی
پاک نظری دے ویکھن والے ندی شکیب دی تاری جے کوئی میلی اکھیں ویکھے تیرے دے گھر تھی کچھ سزائیں پاوے مر مر کے بنا من شیشہ مار وٹائیں کی بھن دے دنیا اتے تھوڑے رہندے قدر شناس سخن دے اول تے کچھ شوق نہ کیسے سخن گج سندا جے سن سی تا کیسا اتلا کوئی نرم زا بندہ لد گیا یار پیارے سخن شناس ہمارے سخن سراف محمد بخشا لالا دے پنجارے مجلس بہ گئے سیانے کر کئی ہوش سنبھالے ایک دوجے سنگے ورتی الفت جوں بھلیاں دے چالے لے لے گے سکھنے دل آزاد پی پی مست پیالے خالی رہ گئے مٹ محمد خانے مجلس والے کدھر نظر نیا بھی کوئی بھر پیالے والا جید سے دعوت نہیں ناہک گٹنے والا ساکی میٹ پیالے ہائے افسوس محمد بخشا کون کرے
باج شراب سخندار ورتن تے قد جوسی سچا میلا قد محمد جو پیوسی سو پیوسی سنگت دار کچھ آتے نہ لبدا نظر کرو جس دھنوں کا دیپ سرج نہارا جس سب چیز بنائی سینانی ایک پتر جوڑ کے وچ جوڑے علم دے وچ ککھ نہ بھلا سبے معلم بن نوڑے اول حمد ثنا الہی جو مالک ہے ہر دار اس دا نام چتارن والا اتے کسے میدان نہ گئیدا کم تمام میسر ہوندے نام ادا چت دریا جہ موسی کے سابے کردہ کہرو سارے گھریاں قدرت تھی جیسے باغ بنائے جگ سنسار تمامی رنگ برنگی بوٹے لائے کچھ خاصی کچھ عامی ایک نہ دے پھل میٹھے کیتے پتیوں نہ دے کوڑے اکھاں دی پھلکاریوں نفے پھلاں دے توڑے اس عجائب باغ
آدم دا رخ لایا معرفت دا میوہ دے کے واہ پھلدار بنایا رحمت دا جد پانی لگا تا ہویا اے غریا ہری ہری ڈالی نے پھل پایا سر ترتی جد تریا بابا خالق سر چنغارا ملکہ جن انسان اربانا سے تھی جس کی گونا گون ہیوانا کنیو دینو کوئی نہ پوتا عقل بالغ دانا در جسی دے سر سجدے سوٹے لوح قلم آسمانا اللہ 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 حکم دے ککھ نہ گلدا حکم دے ککھ نہ گلدا وا قدرت دا وادی جیا جون نگاہوں دی وچ ہر پتر ہر ڈالی آپ مکانوں آپ مکانوں غالب اسے دے کوئی مکان نہ خالی ہر بیلے ہر چیز محمد رکھدا آپ سنبھالی جو ہزارہ 18 اس نے جو ہزارہ 18 اس نے دنیا وچ بنائی صورت سیرت تے خاصیت وکھو وکھری بنائی
ہر نو نت پچھانے جو جو رزق کسے دا کی تسے لکھیا کدے نہ ٹالے لکھ کروڑ تکے بریاں انہی میں پالے آدم تھی لے اس دم توڑی لکھ گوئی مر میٹی صورت جدا جدا سب حص دی علم ہو دے وچ مٹی کھو وکھرے لیک سب سے دے لکھ چھڈیو سے اکاری جمن مرن نہ گھسن دیندا سات ادھی ساری اکو فرش زمین دا سارا اکو فرش زمین دا سارا اکو مینا تراوت بوٹے رکھ زمین پر جتنے سبنا وچے تفادت آپ دانا آپ بینا ہر کم کردہ پہ واحد لا شریک الہی صفتانا پہ رب جبار قہار سنے دا خوف بھلا اس بابوں ستار غفار ہمیشہ رحم امید جنابوں بادشاہ تھی بھیک منگاوے بادشاہ تھی بھیک منگاوے تخت بہاوے کھائی کچھ پرواہ نہیں کر اس دے دائم بے پرواہی سمم بکم رین فرشتے کس طاقت دم مارے در اس دے پر عاجز ہو کے ٹھہرے بزرگ سارے ہر جٹھے نو
گلشنگار خطایا دت سخن زبان دے سختا وچ صفایا ہر در تو در کارن ہوندا ہر در تو در کارن ہوندا جو اس در تھی مرے اسے دا اسے شان ودھایا جو اس پاسے اڑیا بادشاہ دے شاہ اس آگے منہ مل دے وچ خاکا او گنہارے کہایا ہوتے سچیاں صاف پاکاں مغرورانو پکڑ نہ کردا اسے وقت شتابی معذورانو چکے نہیں کر کے قہر غرابی جے کر خفگی کرے آساں پر تک کے غم برائیاں بخشش کر کے موہری آوے پھیراؤں دے در گھڑیاں